محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی عبادہ الذین اصطفیٰ، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، من ہمزہ ونفخہ ونفثہ، وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَالْجَارِ ذِي الْقُرْبَى وَالْجَارِ الْجُنُبِ وَالصَّاحِبِ بِالْجَنبِ وَابْنِ السَّبِيلِ وَمَا مَلَكَتْ أَيْمَانُكُمْ إِنَّ اللَّهَ لَا يُحِبُّ مَنْ كَانَ مُخْتَالًا فَخُورًا۔ سامعین محترم، اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اس بابرکت مجلس دے اندر اللہ دی رضا دی خاطر حصہ پان واسطے ایک دو آیات اور ایک حدیث سنا کے تے میں بھی اپنا ٹائم چیمہ صاحب نو ہبا کرنا انشاءاللہ۔ تسی متعدد علماء کرام اور خطباء کولوں اللہ دی توحید دا بیان سماعت فرما رہے ہو۔ حضرات، توحید الہ العالمین اے اللہ دا حق ہے۔ اللہ نے انسان دے ذمے دو قسم دے حق لگائے نے، ایک اپنا حق لگایا ہے اور ایک مخلوق دا حق مخلوق دے ذمے لگایا ہے۔ جیڑا اللہ دا حق ہے او دا معاملہ اللہ دے نال ہے، اور اگر کوئی انسان شرک کیتے ہو بغیر دنیا تو چلا جاندہ ہے، او دے کھاتے دے اندر گناہ بھی نے، خطامہ بھی نے، او دے کھاتے دے اندر جرم بھی نے، نافرمانیاں بھی نے، لیکن انہیں شرک نہیں کیتا تے او دے رب دی مرضی ہے، چاہے تے بغیر سزا دیتے ہوں انہوں معاف کر کے اپنی جنت دا داخلہ عطا فرما دے، چاہے تے سزا دے کے اپنی رحمت نل انہوں معاف کر کے جنت دا داخلہ عطا فرما دے۔ یہ ہے اللہ دا حق۔ لیکن ایک حق ہے جڑا اللہ نے انسان دے ذمے لگایا ہے۔ انسان دا جڑا حق انسان دے ذمے وے، اگر کوئی انسان اس حق دے اندر کمی کر دے، او دی حق تلفی کر دے، ظلم زیادتی کر دے، تے یاد رکھو عرش والا رب اس وقت تک انسان دی حق تلفی کیتی ہوئے نو معاف نہیں فرماندہ جب تک او بندہ معاف نہ کر دے جس انسان دی حق تلفی ہوئی ہے، جدے تے ظلم ہوئی ہے، جدے نل زیادتی ہوئی ہے، جدے نل برا سلوک کیتا گیا ہے، جب تک وہ معاف نہ کر دے عرش والا رب بھی معاف نہیں جے کردہ۔ وہ ایک الگ پہلو ہے کہ انسان سچی توبہ کر لے اور انسان کو لو انہوں معافی منگن دا موقع نہ ملے، اللہ روز قیامت
دعا نو راضی کر کے اپنی جنت دا داخلہ عطا فرما دے گا۔ لیکن دوسری صورت دے اندر اگر بندے نو موقع مل دے لیکن وہ اپنے مسلمان بھائی کولوں جدی انہیں حق تلفی کیتی ہے، جدے نال ظلم کیتا ہے، جدے نال زیادتی کیتی ہے، جدہ انہیں قصور کیتا ہے، جب تک وہ دے کولوں معافی نہیں منگے گا عرش والا رب بھی انہوں معاف نہیں کرے گا۔ اللہ نے اپنے حق تو بعد اگر حق بیان کیتا ہے تے اپنے بندیاں دا بیان کیتا ہے، اور قرآن دے متعدد مقامات تے یہ مسئلہ موجود ہے۔ ایک قرآن دا مقام میں تواڈے سامنے پڑھن لگا 15واں پارہ سورہ بنی اسرائیل ہے۔ اللہ فرماندے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ ایتھے قضا دا معنی ہے تیرے رب نے حکم دے دیتا ہے، وَقَضَى رَبُّكَ تیرے رب نے حکم ارشاد فرما دیتا ہے، او بندیا اللہ تیرے رب نے، اللہ نے تیرے الہ نے، تیرے معبود نے، تیرے رب نے اے حکم دے دیتا ہے۔ کی حکم دیتا ہے؟ اللہ تعبدو الا ایہاہ، اللہ تو سوا کسے دی عبادت نہ کرے آجے، اللہ تو سوا کسے دی عبادت نہ کرے آجے، اللہ تو سوا کسے دی بندگی نہ کرے آجے۔ اے رب نے اپنا حق بیان کیتا ہے تے دوسرا حق کدا بیان کیتا ہے؟ اپنی مخلوق دا بیان کیتا ہے، اور مخلوق وچوں بھی اللہ نے والدین دا حق سب تو پہلے بیان فرمایا ہے، فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ او انسان تیرے رب نے حکم دے دیتا ہے جویں اللہ نال شرک نہیں ہو کرنا، ایویں اپنے والدین دے نال برا سلوک نہیں ہو کرنا، ایویں ایک اللہ کلے دی عبادت کرنی ہے، ایویں اپنے والدین نال احسان بھی کرنا ہی تیرے رب نے حکم دے دیتا ہے، جویں اللہ دی توحید نو مننا ہی ایویں اپنے والدین نال حسن سلوک بھی کرنا ہی، اور اس حسن سلوک دا انداز کی بیان کیتا ہے، فرمایا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما۔ فرمایا اگر انہاں دوواں وچوں کوئی ایک یا دوویں تیرے کول بڑھاپے دی عمر دے اندر پہنچ جان، انہاں نو اف تک بھی نہیں ہو کہنا، انہاں نو چڑکنا بھی نہیں، انہاں نو ڈانٹنا بھی نہیں، اللہ انہاں دے نال گفتگو کرنی ہے تے کیویں کرنی ہے؟ فرمایا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا، بڑے ہی نرم انداز دے نال، بڑی ہی عزت دے نال، بڑے ہی احترام دے نال اپنے والدین نال گفتگو کرنی ہے، اور مزید کی کرنا ہے؟ فرمایا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ، اپنے رحمت والے نرمی والے بازو انہاں واسطے ہمات ہر وقت چکا کے رکھنے نے، جدو بھی انہاں دی طرفوں آواز آوے انہاں دی آواز دے اتے لبے کہنا ہے، انہاں دی آواز نو سننا ہے، انہاں دی آنکھیں لگنا ہے، انہاں دا کہنا مننا ہے، انہاں دی عزت کرنی ہے، انہاں دا احترام کرنا ہے، ادھی راتی بھی آواز دین تے جی کر کے جواب دینا ہے، اگر دوپہر دے ٹائم آواز دین جی کر کے جواب دینا ہے، تے اور کی کرنا ہے؟ فرمایا اللہ کو دعا بھی کریا کر، اللہ کی دعا کریا کرا، فرمایا آکھیا کر رب ارحمہما کما ربیانی صغیرا۔ عرش والیا جدوں میں چھوٹا جیا سا انہاں مینوں بڑی شفقت نال پالیا، بڑے رحم نال پالیا، بڑی محبت نال پالیا۔ اللہ جنیاں شفقتاں انہاں نے مینوں دتیاں، جنیاں مہربانیاں انہاں نے میرے تے کیتیاں، جنیاں محبتاں انہاں نے میرے تے کیتیاں، اللہ اسی طرح تو
تو بھی اینا تے رحمتاں فرما، اینا تے شفقتاں فرما، اے میرے ربا اینا نو معاف فرما دے، اللہ اینا تے مہربانیاں فرما دے۔ میں دسنا کی چاہنا، رب نے اپنے حق تو بعد دوسرا حق اپنی مخلوق دا بیان کیتا ہے، جدے وچوں سب تو پہلے والدین دا حق بیان کیتا ہے۔ ہن قرآن دا ایک مقام اور سن لو، اے ایک سنایا، ہن دوسرا 5واں پارا اللہ فرماندے نے وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَالْجَارِ ذِي الْقُرْبَى وَالْجَارِ الْجُنُبِ وَالصَّاحِبِ بِالْجَنبِ وَابْنِ السَّبِيلِ وَمَا مَلَكَتْ أَيْمَانُكُمْ إِنَّ اللَّهَ لَا يُحِبُّ مَنْ كَانَ مُخْتَالًا فَخُورًا۔ فرمایا او کائنات دیو لوگو، ایتے بھی حکم اللہ دا واب سیگا امر دا آیا ہے، وَعْبُدُ اللَّهَ، او کائنات دیو لوگو اللہ کلے دی عبادت کرے آجے، وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا، اللہ تے نال کسے نو شریک نہ بنایا جے۔ اپنا حق رب نے بیان کیتا ہے، دوسرا حق کنہ دے مخلوق دے، فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، والدین نال حسن سلوک کرے آجے، وَبِذِي الْقُرْبَى، قریبی رشتہ داراں نال حسن سلوک کرے آجے، قریبی رشتہ دار پہنا دے نال، پراواں دے نال، چاچیاں تایاں دے نال، پھپھیاں دے نال، مامیاں خالاواں دے نال، اپنے کزناں دے نال، اپنے قریبی رشتہ داریاں دے نال، الاقرب فالاقرب دے حساب دے نال، اپنے قریبی رشتہ داراں دے نال حسن سلوک کرے آجے، والیتاما، یتیماں نال حسن سلوک کرے آجے، والمساکین، مسکیناں نال حسن سلوک کرے آجے، والجار ذی القربا، جڑے تواڈے پڑوسی نے تے رشتہ دار نے انہاں نال بھی حسن سلوک کرے آجے، والجار الجنوبی، جڑے تواڈے نال دے گھر وچ رہندے نے یا تیرے نال جلسے وچ بیٹھا کرسی دے نال یا تیری گڈی دے اندر تیری سیٹ دے نال بیٹھا ہویا، والجار الجنوبی، تیری فیکٹری دے اندر تیرے نال مل کے کام کرنے والا، والجار الجنوبی، کسے محکمے دے اندر تیرے نال ملازمت کرنے والا، والجار الجنوبی، کالج یونیورسٹی دے اندر تیرے نال تعلیم حاصل کرنے والا، او دے نال بھی حسن سلوک کرے آجے۔ فرمایا والصاحب بالجنب وابن السبیل، مسافرہ نال بھی حسن سلوک کرے آجے، اپنے نال بیٹھیاں ساتھیاں نال بھی حسن سلوک کرے آجے، اپنے ہمسایاں نال بھی حسن سلوک کرے آجے، اپنے قریبی رشتہ داراں نال بھی حسن سلوک کرے آجے۔ آج دنیا انسانیت دا درس دین دیئے، مگر دنیا وچ انسانیت نہیں، رب کائنات دی قسم ہے، اگر سب تو ودیا درس انسانیت دا دیتا ہے، رب دے قرآن نے دیتا ہے، جن نے اخیر کر چھڑی ہے کی آکھے ہے، فرمایا وَمَا مَلَكَتْ أَيْمَانُكُمْ، اور جنہاں نو خرید کے غلام بنایا ہی انہاں نال بھی حسن سلوک کریں، غلاماں نال بھی حسن سلوک کریں، اپنے نوکراں چاکراں نال بھی حسن سلوک کریں، اپنے ملازماں نال بھی حسن سلوک کریں، اپنے نال بیٹھے ساتھیاں نال بھی حسن سلوک کریں، اپنے پڑوسیاں نال بھی حسن سلوک کریں، اپنے رشتہ داراں نال بھی حسن سلوک کریں، یتیماں نال، مسکیناں نال، مسافراں نال حسن سلوک کریں۔ اوہ کوئی انسان رہ گیا جنہ وچوں جد نال اللہ نے حسن سلوک دا حکم نہ دیتا ہوئے، نچلے طبقے تو لے کے اوپر والے طبقے تک ہر قسم دا انسان دے اندر موجود ہے۔ رب انسانیت نال حسن سلوک دا حکم دے رہے ہیں، اور لوگوں ایک دوسرے دے حقوق پہچانو۔ اگر تو اللہ دا حق ادا کرنے انسانہ دا حق ادا نہیں کرتا، کل اللہ دے سامنے جواب دے ہونا پوے گا۔ اور اے دی دلیل وچ ایک حدیث، دو آیتاں دے ایک حدیث دی گل کیتی سی، دو سنا لیاں آیتاں، ایک حدیث سن لو۔ جامع ترمذی اور مسند احمد دے اندر روایت موجود ہے، تھوڑے جے الفاظ دے مختلف ہون نال اے روایت میں تواڈو سنا دینا۔ میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے نبی علیہ السلام صحابہ دی مجلس دے اندر بیٹھے نے آپ فرمان دینے اے میرے صحابہ اتدرون مل مفلس اے میرے صحابہ دسو مفلس کون ہے کنگال کون ہے مفلس دا معنی سی کنگال ہی کرنے ہیں نا اتدرون مل مفلس اے میرے صحابہ دسو نا کنگال کون ہے مفلس کون ہے صحابہ اندنے المفلس فینا ملا درہم لہو ولا متاع سونیا ساڑے بھی چو مفلس ہونو اندنے جدے کل پیسہ نہ ہووے جدے کل ٹگا نہ ہووے جدے کل دنیا گزارندہ ساز و سامان نہ ہووے جدے کل دنیا چ رہن واسطے رہائش نہ ہووے جدی جیب خالی ہووے جدہ کاروبار نہ ہووے جدے پڑھولے اندر دانے نہ ہون اسی تے انہوں مفلس سمجھنے ہیں اسی انہوں کنگال سمجھنے ہیں نبی پاک فرمان دینے سنو المفلس من امتی میری امت کا مفلس او بند ہے اللہ دے نبی کون ہے فرمایا من یاتی یوم القیامہ بصلاتے ہی وصیامے ہی وزکاتے ہی فرمایا قیامت والے دن آئے گا رب دے سامنے نمازاں لے کے آئے گا اور نمازاں پڑھنے والے ہو پھر صف اول دے نمازی ہو اپنے پراوان القطع تلقی کرنے والے ہو صف اول دے نمازی ہو اپنیاں نوانو تنگ کر کے کروں کڈن والے ہو صف اول دے نمازی ہو اپنے بیٹیاں نو آگ کر کے انہاں نو وراثت و محروم کرنے والے ہو صف اول دے نمازی ہو اپنے گوانڈیاں نو تنگ کرنے والے ہو صف اول دے نمازی ہو لوگاں نو گالاں دین والے ہو صف اول دے نمازی ہو اپنے ملازمات ظلم کرنے والے ہو صف اول دے نمازی ہو غریباں تے ظلم کرنے والے ہو آج سنے آجے میرے پاک پیغمبر علیہ السلام دا صحیح فرمان جے صحیح حدیث جے امام ترمذی نے حسن صحیح قرار دیتے اس روایت نو اللہ دے پاک پیغمبر فرمان دے نے میری امت دا مفلس ہوئے کنگال ہوئے قیامت والے دن آئے گا نمازاں بھی لے کے آئے گا روزے بھی لے کے آئے گا زکاتاں بھی لے کے آئے گا ٹھیر لگے پینے نمازاں بھی بڑیاں پڑیاں نے روزے بھی بڑے رکھے نے زکاتاں بھی بڑیاں دیتیاں نے اللہ دے سامنے آگے کھڑا ہوئے گا تے ایک آن والا آئے گا یاتی ایک آن والا آئے گا تے آکھے گا کی آگے عرشاں والے آن قد شاتم حازا آجیڑا تیرے سامنے کھلوتا ہے اللہ بڑیاں گالاں کر دے سی ایک ہور آ جائے گا آکھے گا قذفان حازا اللہ انہیں تہمتاں بڑیاں لگائیاں ایک ہور آ جائے گا آکھے گا آکلا مالی حازا اللہ انہیں میرا مال کھادا ایک ہور آ جائے گا آکھے گا زارا بہازا اللہ انہیں نہ حق ماریا ایک ہور آ جائے گا آکھے گا صافہ کا دمہ حازا اللہ انہیں میرا خون بہایا ایک ہور آ جائے گا آکھے گا اللہ انہیں میرے دے تہمتاں لگائیاں اے سارے کٹھے ہو جان گے جنہ تے انہیں ظلم کیتے نے اس نمازی نے اس روزے دار نے اس زکاتاں دین والے نے اس حاجی نے اس عمرے تے عمرے ٹھوکن والے نے جنہ لوگاں تے ظلم کیتے نے اے سارے کٹھے ہو جان گے اللہ ایک آکھے گا انہیں میں نو گالاں بڑیاں کٹیاں ایک آکھے گا تہمتاں میرے تلائیاں ایک آکھے گا مال میرا کھا گیا ایک آکھے گا خون میرا بہایا ایک آکھے گا اللہ انہیں میں نو ماریا اے سارے کٹھے ہو جان گے اللہ فرمان گے فرشتے ہو اے دیاں نیکیاں اے نا دے اندر تقسیم کرنا شروع کر دے ہو اے دا بدلہ انج چکایا جائے گا اے دیاں نیکیاں اے نا لوگانو دینیاں شروع کر دے ہو جنہ ظلم کیتا سو او نیاں نیکیاں اے نانو دے دے ہو جنہوں گالاں کڑیاں کچھ نیکیاں او لے گئے آئے جنہ تے تہمتاں لائیاں کچھ نیکیاں او لے گئے تے ذرا سی تیان کریے صبح تو لے کے شام تک کنے کو لوکانو گالاں کڑنے ہاں تے نیکیاں کنیاں کو کرنے ہاں جے گالاں چی نیکیاں موک گئیاں تے باقی کماں تے کی دے آنگے کچھ نیکیاں او لے گئے جنہاں نو گالاں کڑیاں کچھ نیکیاں او لے گئے جنہاں تے تہمتاں لائیاں کچھ نیکیاں او لے گئے جنہاں دا مال جھوٹ بول کے فراڈ کر کے دھوکا دے کے کھاتا کچھ نیکیاں او لے گئے جنہاں تے ظلم کیتا حالے پیچھے لینا لگیاں نے نیکیاں مک گئیاں فَإِنْ فَانَيَتْ حَسَنَاتُهُ نبی پاک فرماندے نے اگر اودیاں نیکیاں مک جان گیاں ہون کی میں فیصلہ ہوئے گا عرش والا کہے گا میرے فرشتے ہو ہون اے نہ دے گناہ اے دے کھاتے وے جب پانے شروع کر دے ہو
جنہاں نال ظلم کیتا سو اینا دے گناہ ہونے دے کھاتے وچ پانے شروع کر دے ہو. نبی پاک فرماندے نے غیران دے گناہ لے کے سمت توریا فی النار جہنم میں جو سوٹ دیتا جائے گا. اپنیاں نیکیاں گئیاں دوسرے دے گناہ اپنے کھاتے وچ لے کے جہنم رسید کر دیتا جائے گا. فرمایا میری امت دا سب تو بڑا کنگال ہے انسان ہے. اور میرے دوستو تیان کریے کدرے اسیوی تے کنگالاں میں شامل نہیں ہو رہے. ساڑیاں نیکیاں کدرے ونڈیاں تے نہیں جانیاں. اپنی زبان نو کنٹرول کر. سیدنا معاذ بن جبل کہو رضی اللہ تعالیٰ عنہ حدیث لمبی ہے وہ دے آخری الفاظ نے نبی علیہ السلام نے اپنی زبان پھاڑ کے حضرت معاذ نے واقعہ زبان اے معاذ اپنی زبان نو روک لے اپنی زبان نو کنٹرول کر لے. حضرت معاذ نے فرمایا سونے زبان دی وجہ تو بھی کوئی مسئلہ خراب ہوئے گا. فرمایا بڑے سارے حل یکب الناس ولا وجوہہم الا حسائد السنتہم بڑے سارے لوگ ایسے ہونگے جیڑے صرف اپنی زبانہ دی تیزی دی وجہ تو الٹے منہ جہنم میں سٹے جانگے. لوگو آؤ اللہ دے حقوق دے نال نال انسانہ دے حقوق نو پہچانو اور ایک دوسرے دا حق ادا کرن دی کوشش کرو. سبحانک اللہم و بحمدک اشہدو ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک. السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ.